حکومت اور جوائنٹ عوامی ایکشن کمیٹی دے درمیان 4 اکتوبر 2025 نوں، تہانوں یاد ہے کہ اک معاہدہ ہویا سی اور ایسے تحریری معاہدے دے کر کے موجودہ وفاقی حکومت دے پنج اہم وزرا دے جیہڑے دستخط نیں، اوہ وی اوہدے اتے موجود نیں۔ اور گل ایتھے ختم نہیں ہوندی، ایہی نہیں ہے۔ آزاد کشمیر دے موجودہ وزیر اعظم فیصل ممتاز راٹھور نے وی ایہدے اتے دستخط کیتے سی۔ جو وزرا کل تک اوہی گل کہ چاہواں پین بہہ کے اوہناں دے نال معاہدے کردے پئے سی، اج اوہی اوہناں نوں ریاست دا دشمن کہندے پئے۔ عوام پچھدی ہے کہ 8 مہینے اینے لمے ہوندے آ کہ حکومت نوں پتہ نہیں سی کہ بھئی ایہہ لوک جیہڑے آ ایہہ ملک دشمن نیں، ایہہ لوک جیہڑے آ ایہہ دہشت گرد نیں؟ ہن جیہڑا ایہہ راکٹ ہے نا، جیہڑا ایہہ آلا، ایہہ برطانوی پارلیمنٹ تک جا پہنچیا۔ برطانوی پارلیمنٹ دے وچ کشمیر گروپ دے سربراہ عمران حسین نے 30 جیہڑے دیگر اراکین نیں، اوہناں دے دستخطاں دے نال حکومت پاکستان نوں اک تشویشناک جیہا خط بھیج دتا ہے۔ دوجے پاسے وزیر اعظم آزاد کشمیر دا موقف بالکل سخت اور جدا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ ہنگامہ آرائی کرن والے ایہہ عناصر دراصل طالبان خارجیاں دے پکے حامی نیں۔ ہن سیاست دے نام دے اتے انتشار جیہڑے پھیلاندے نیں نا اور جیہڑے شرپسند نیں، اوہناں دے نال اسیں کسے وی قسم دی گل بات یعنی مذاکرات اوہ نہیں کرنے۔ وزیر اعظم دے مطابق مخصوص سیاسی جتھے اور سوشل میڈیا دے ٹرولز جیہڑے نیں، اس وقت آزاد کشمیر دے وچ جان بجھ کے افراتفری پھیلاندے پئے۔ اوہناں دا کہنا ہے کہ ایکشن کمیٹی دے لیڈر جیہڑے نیں، اوہناں دے بیانات ریکارڈ دے اتے موجود نیں کہ اوہ ریاست دے اتے جیہڑا نا اوہ دھاوا بولن واسطے کہندے سی، اسیں پچھے نہیں ہٹاں گے، اسیں ریاست دے اتے دھاوا بولاں گے۔ حکومت پرامن احتجاج دا جیہڑا حق ایہہ تاں دیندی ہے، لیکن ڈنڈے دے زور دے اتے بلیک میلنگ کرنا یا ریاست نوں یرغمال بنانا، ایہدی اجازت حکومت نہیں دیندی۔ یعنی اگر گھیو سدھی انگل نال نہ نکلے تاں فیر انگل تھوڑی جیہی ٹیڈھی کرنی پیندی ہے۔ حکومت لگدا ہے ایسے موڈ وچ ہے۔ اس پورے تنازعے دے وچ آزاد جموں کشمیر سپریم کورٹ دا اک بہت وڈا فیصلہ سامنے آیا ہے۔ صدارتی ریفرنس دے اتے دتی گئی اس آئینی رائے نے مہاجرین دیاں 12 نشستاں دے معاملے دے اتے حکومتی موقف دے اتے اک ٹھپا لا دتا ہے۔ عدالت نے احتجاج اور دباؤ دی اس سیاست نوں بالکل ہی مسترد کر دتا ہے۔ سپریم کورٹ دا کہنا ہے کہ مہاجر نشستاں دے اس ڈھانچے دے وچ کسے وی قسم دی تبدیلی واسطے آرٹیکل جیہڑا 33 ہے نا، اوہدے تحت آئینی ترامیم کرنا ناگزیر ہے۔ پاکستان دے وچ مقیم مہاجرین دیاں ایہناں 12 نشستاں دا مستقبل جیہڑا نا ہن آؤن والی اسمبلی ہی طے کر سکدی ہے اور سڑکاں دے اتے بہہ کے ایہہ آئین تبدیل ایہہ نہیں کیتا جا سکدا۔ وفاقی وزیر برائے منصوبہ بندی اور ترقی احسن اقبال نے وی اس معاملے دے اتے کھل کے گل بات کیتی ہے۔ اوہناں دا کہنا ہے کہ جموں کشمیر دے مہاجرین نے تحریک آزادی واسطے بہت قربانیاں دتیاں نیں، اس واسطے اوہناں دی سیاسی جیہڑی نمائندگی ہے، اوہ کسے وی صورت ختم نہیں کیتی جا سکدی۔ ایہناں نشستاں دا خاتمہ دراصل بھارت دے بیانیے نوں مزید مضبوط کردا ہے۔ اوہناں نے احتجاج جیہڑے کرن والے نیں، اوہناں نوں یاد دلایا ہے کہ مطالبات دے حل واسطے پارلیمنٹ، عدالت اور ریفرنڈم ورگے وی دوجے آئینی راستے کھلے نیں۔ ضروری تاں نہیں ہے کہ بھئی ایہہ ڈنڈے سوٹے والا ہی راستہ تسیں لؤ۔ تشدد اور لاٹھی دے زور دے اتے آپدا ایجنڈا نافذ کرن والیاں دے واسطے اس ملک دے وچ کوئی وی جگہ، یعنی کوئی وی تھاں نہیں ہونی چاہیدی۔ اور اگر اج آپاں اک جتھے دے سامنے جھک گئے تاں کل اس طرح دے کئی ہور جتھے ہون گے جیہڑے ریاست دا جیہڑا سنگ ہے اوہ گھٹن گے۔ جموں دے مہاجرین وی اونے ہی کشمیری ہیگے آ جنے وادی کشمیر دے ہور لوک نیں، لہٰذا اوہناں دے حقوق دا تحفظ ہر حال دے وچ ضروری ہے۔ اسلام آباد دے وچ سیاسی رہنماواں دے ہمراہ اک پریس کانفرنس کردے ہوئے طارق فضل چوہدری، اوہناں نے کافی سخت الفاظ استعمال کیتے نیں۔ اوہناں دا کہنا ہے کہ آزاد کشمیر دے وچ آئندہ ہون والے آزادانہ اور منصفانہ انتخابات نوں سبوتاژ کرن دی اک منظم کوشش کیتی جا رہی ہے۔ اوہناں نے دعویٰ کیتا ہے کہ جوائنٹ ایکشن کمیٹی دے نال ہون والے معاہدے دیاں تمام شقاں جیہڑیاں نیں، اوہناں دے اتے حکومت نے پوری ایمانداری نال عمل کیتا ہے اور ایہدے باوجود کچھ عناصر جیہڑے ایسے نیں جنہاں نے جان بجھ کے حالات نوں جیہڑا نا اوہ وگاڑن دی کوشش کیتی ہے۔ وزیر اعظم نے معاہدے دے اتے عمل درآمد واسطے اک نگران کمیٹی وی بنائی سی، لیکن جدوں گل قانون اور آئین دی ہووے تاں عدالت نے واضح کر دتا ہے کہ ایہہ نشستاں قانون سازی دے بغیر ختم نہیں ہو سکدیاں۔ ہن جناب والا، جیہڑی ایہہ ضد ہیگی اے نا، اس ضد بازی دا کوئی فائدہ نہیں ہیگا۔ اس سنگین صورتحال دے اتے پاکستان پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری وی میدان چ آ گئے نیں۔ ویسے بلاول بھٹو زرداری صاحب کوئی وی موقع جان نہیں دیندے پئے۔ اوہ کہندے نیں کہ جی اسلام آباد دے وچ پی پی آزاد جموں کشمیر دی پارلیمانی پارٹی دا اک اہم اجلاس اوہناں دی سربراہی دے وچ ہویا ہے اور اجلاس دے وچ سارے رہنماواں نوں اس گل دے اتے زور دتا گیا ہے کہ تشدد اور محاذ آرائی دا راستہ چھڈ کے سیاسی عمل نوں اگے ودھاؤ، اوہنوں اگے ودھایا جاوے۔ بلاول بھٹو زرداری نے آزاد کشمیر دی موجودہ صورتحال دے اتے تشویش دا اظہار کیتا ہے۔ اوہناں نے آکھیا ہے کہ پیپلز پارٹی دی جیہڑی بنیاد ہے، بنیاد ہی مسئلہ کشمیر دے اتے رکھی گئی سی۔ اس واسطے اسیں کشمیریاں نوں کلا نہیں چھڈ سکدے۔ سیاسی مسائل دا حل ہمیشہ بندوق دی گولی دے اتے نہیں ہوندا، بلکہ مذاکرات دی بولی تے وی ہوندا ہے۔ اوہناں نے اعلان کیتا ہے کہ اوہ اس نازک معاملے دے حل واسطے بہت چھیتی وزیراعظم شہباز شریف دے نال ملاقات کرن گے، تاکہ اسمبلی دے وچ ہی کوئی نہ کوئی راہ جیہڑا نا کڈھیا جا سکے۔ آزاد جموں کشمیر سپریم کورٹ دی ایہہ آئینی رائے جیہڑی ہے، اوہ محض اک عدالتی فیصلہ نہیں ہے، بلکہ ایہہ ریاستی نظم اور آئینی بالادستی دا اک بہت وڈا اصولی اعلان ہے۔ اس فیصلے نے ایہہ گل صاف کر دتی ہے کہ مہاجر نشستاں آئین دے آرٹیکل 22 دے تحت مکمل تحفظ رکھدیاں نیں۔ اوہناں نوں کسے وی وقتی سیاسی دباؤ، ہڑتال یا ایگزیکٹو آرڈر دے ذریعے ختم یا تبدیل نہیں کیتا جا سکدا۔ اور اگر کوئی تبدیلی کرنی وی ہیگی ہے تاں ریاستی آئین دے آرٹیکل 33 دے وچ ترمیم کرنی ہوئے گی۔ اس عدالتی فیصلے توں بعد ہن ایہہ گل وی واضح ہو گئی ہے یا ہونی چاہیدی ہے کہ سڑکاں دے اتے دباؤ پا کے آپدے من پسند فیصلے کراؤنا ایہہ سراسر غیر آئینی ہے۔ مخصوص مطالبات منواؤن واسطے عوام نوں ڈھال بناؤنا یا عوامی طاقت دا غلط استعمال کرنا احتجاج دے حق دی توہین ہے۔ ایداں دیاں سرگرمیاں دے نال عوام دا کوئی فائدہ نہیں ہوندا، الٹا ریاست دا جیہڑا تشخص ہوندا ہے، اوہ خراب ہو جاندا ہے، اوہدا پٹھا بہہ جاندا ہے، سیاحت تباہ ہو جاندی ہے اور معیشت نوں بہت وڈا دھچکا لگدا ہے۔ آئین اور قانون دے وچ تبدیلی دا واحد راستہ منتخب ایوان ہوندا ہے، نہ کہ سڑکاں دے اتے جلاؤ گھیراؤ کرنا۔ ریاستی نظام دے وچ اصل طاقت منتخب اسمبلی اور آئین دے کولے ہوندی ہے، کسے احتجاجی تحریک دے کولے نہیں ہوندی۔ لیکن ہن دیکھنا ہے کہ عقل دے جیہڑے ناخن نیں کون لیندا ہے، یا سارے ہی آپدی انا دی جنگ دے وچ کشمیر نوں قربان کر دین گے، کشمیر دا امن قربان کر دین گے۔ کشمیر دا امن کوئی ایداں دی چیز نہیں ہے کہ جیہدے اتے سیاسی مفادات دی قربان گاہ جیہڑا اوہ چڑھائی جا سکے۔ گولی، لاٹھی اور تشدد کدی وی کسے مسئلے دا حل نہیں ہوندے۔ ہن ویسے وقت ہے کہ سارے فریقین آپدی انا دیاں دیواراں اگر ڈیگ دین، آئین اور قانون دے دائرے دے وچ واپس آن، تاکہ فائدہ ہو سکے پورے ملک دا۔ کیونکہ اگر امن نہ رہیا تاں فیر اقتدار دا ایہہ تاج کسے دے سر تے وی نہیں سجنا۔ لیکن حالات و واقعہ تہانوں پتہ ہی ہے کہ پروگرام دے پہلے حصے چ وی آپاں ڈسکس کیتا ہے کہ ایتھے تاں کوئی جیہڑے نتائج نیں اوہ منن نوں تیار نہیں ہوندے پئے۔ ایہہ پارلیمنٹ دے وچ بہنا کیہنے ہے، فیصلے کیہنے کرنے ہے، اوہ کیہڑا بندہ کرے گا، اوہدے واسطے تیار نہیں ہے۔